نحمده ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله قابل صدر احترام عزیز طلباء اللہ پیتھی طب محمد صلی اللہ علیہ وسلم دے روحانی علاج دے سلسلے دے وچ گردیاں دے جملہ امراض دے بارے علاج دسنے ہمدردی بنی ہوئی دعا حبے مبہی خاص حبے مبہی خاص گردیاں دی جملہ امراض واسطے بہترین دعا ہے اللہ سونے دی عظیم و شان بلند بارگاہ دل دی گہرائیاں دعا اللہ سونے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دا صدقہ تمام بیماراں نوں عشق شفا کاملہ عاجلہ عطا فرمائے اللہ اکبر کبیرہ